میرا پورا دیش پانیوں پانی ہویا پیا وا۔ جتھے کدی سیلاب چ پانی نہیں سی چڑھیا، ایہہ سیلاب نے اوس علاقیاں چ وی پانی ایس سیلاب دا پہنچ گیا۔ ہر پاسے تباہی دے مناظر آ، ہر پاسے اللہ دی مخلوق پانی چ ڈبی ہوئی نظر پئی آؤندی آ۔ چرند پرند جانور جتھے رڑھے جاندے آ، اوتھے انسان وی رڑھے جان دیاں خبراں وا۔ اور بھکھ افلاس دے ڈیرے وی ہر تھاں لگے ہوئے آ۔ بیماریاں چ اللہ دی مخلوق مبتلا ہو گئی آ اور بہت ساریاں بلاواں ایس سیلاب چ ایس مخلوق نوں چمبڑ گئیاں وا۔ بہت سارے لوک، ہمدردی رکھن والے ادارے، ہمدردی رکھن والے لوک مدد واسطے پہنچ رہے آ۔ سرکاری اداریاں توں لے کے پرائیویٹ اداریاں تک، جنے وی کہہ لو تسیں کہ سوسائٹی والے نیں، اوہ سیلاب زدگان دی مدد واسطے کمر کس کے لگے ہوئے نیں۔ بہت سارے یوٹیوبر وی، بہت سارے ٹک ٹاکر وی، بہت سارے فنکار وی، بہت سارے مخیر حضرات وی، بہت سارے ایسے لوک جنہاں نوں اللہ نے ڈھیر سارا رزق دتا ہویا وا، اللہ دے دتے ہوئے چوں متاثرین تک امداد پہنچا رہے آ۔ بڑی اچھی گل آ، قابل تعریف بات آ، قابل تحسین بات آ، تعریف دے قابل آ ایہہ عمل، اور ایہہ عمل ہونا چاہیدا وا۔ مصیبت چ پھسے ہوئے لوکاں دی مدد کرنی عین عبادت آ۔ ایتھے اک گل میں کراں گا جیہڑی بہت اہم آ۔ مدد کرو، ضرور کرو، حوصلہ افزائی کرو، ضرور کرو، لیکن عزت نفس دا خیال ضرور کرو۔ ایہہ نہیں کسے نوں حق پہنچدا کہ اسیں اک ڈبہ بریانی دا دے کے صرف تصویراں ہی کھچی جائیے، صرف ویڈیوز ہی بنائی جائیے، صرف اپنے ویوز دی خاطر ہی سارا کم کری جائیے، اپنے چینل نوں اپڈیٹ کرن واسطے سارا کجھ کری جائیے، اپنے فیس بک، ٹک ٹاک، یوٹیوب دے جیہڑے چینل آ اوہناں تے ویو لین واسطے ایہہ سارا کجھ کری جائیے، مگر ساڈی نیت ایہہ ہووے یا نیت نہ ایہہ ہووے، اگلے دے عزت نفس دا خیال کیتا جاوے اور اوہنوں اوہدیاں تصویراں، اوہدیاں سیلفیاں اور اوہدیاں ویڈیوز ایس لیول تے نہ بنائیے کہ اگلا بندہ شرمندگی محسوس کرن ڈیہہ پوے، اوہ اللہ دے ایس امتحان نوں عذاب سمجھن ڈیہہ پوے۔ ایہہ شے دا خیال کرو۔ باقی قابل تحسین آ عمل جی، قابل تعریف آ ایہہ اعمال جیہڑے کہ کر رہے آ، اوہ بے شک حکومتی ادارے آ، پرائیویٹ ادارے آ، یا سوشل میڈیا دے اراکین آ، یا مخیر حضرات آ، جنے وی لوک آ، ایہہ سیلاب زدگان دی جنے وی مدد کر رہے آ، ساریاں نوں اسیں جی خراج تحسین پیش کردے آں۔ تے اللہ دی ذات بارگاہ صمد چ دعا وا کہ اللہ دی ذات سب نوں ایہہ مشکل گھڑی چ ثابت قدم رکھے۔ مکھن جان نوں اجازت دیو۔ السلام علیکم۔